السلام علیکم بھائی نا۔ وعلیکم السلام۔ بھائی نا، اوہ نا، ایہہ تسی کی دکان بند کرتی؟ دکان بند کرتی جی ہن۔ اوہ بڑا مسئلہ ہو گیا اے۔ کی مسئلہ ہویا؟ اوہ میرے گھر دا تالا خراب ہو گیا اے۔ ہن صبح ہی چیک ہو سکدا۔ نہیں، نہیں، میری مجبوری اے، میں اندر کیویں جاواں گی؟ ہن بی بی میرا وی مسئلہ، مینوں وی کم آ تے میں، مطلب جانا ضروری اے میرا۔ مینوں نا پتہ نہیں سی، میں تالا لا بیٹھی دروازے نوں۔ اوئے ہو۔ تے نہ میں اندر دی رہی، نہ میں باہر دی رہی۔ ہن میں سارا کجھ تے بند کر دتا وا، اک دو ادھار ہی اے میرے کول، لیکن میں بچیاں نوں لے کے نا ذرا ڈاکٹر دے جانا سی، میں تاں ذرا جلدی بند کیتی۔ کوئی نہیں، گھنٹہ لیٹ چلے جاؤ، میرا تالا کھول دو۔ اوہو، ہن تالا ایس ٹائم ویکھ لو نا۔ کیہڑا ٹائم؟ ہلے کیہڑا اذان ہو گئی، مغرب وی نہیں ہوئی ہلے تے۔ مغرب تے بس ہون والی اے، میں تدی ذرا جانا، ڈاکٹر بہندا 6 وجے تے۔ کوئی نہیں، ادھے گھنٹے واسطے آ جاؤ تے تسی سامان لے آؤ نا، چیک کر دو۔ کتھے، گھر کتھے تہاڈا؟ ایہہ نال والی گلی چ ہی آ۔ نال والی گلی چ؟ ہاں۔ تے نال والی گلی چ ہور ایتھے تالیاں لا کے ویکھ لو تے جے اوہ لبھ جائے تے۔ کوئی نہیں بھائی، میں بہت لبھیا، مینوں صرف تہاڈا ہی پتہ سی، میں ایدھر آ گئی فیر۔ گھر؟ مینوں کوئی تالا والا لبھن ہی نہیں ڈیا۔ 2000 روپیہ لواں گا تہاڈے کولوں۔ چلو میں تہانوں ایکسٹرا دے دیاں گی، لیکن تہاڈی مہربانی، یا اوہنوں توڑ دو، میں اندر جانا وا۔ چلو، پہلے تہاڈا ویکھ لواں، ہن تہاڈے کول کیہدے تے آئے ہو؟ پیدل آئے ہو؟ پیدل ہی آئی۔ چلو ٹھیک۔ پیدل ہی آئی ہاں۔ چلو فیر۔ چلو۔ اللہ دا ناں لوو۔ آیو۔ کدھر آ؟ آ جاؤ، ایدھر آ جاؤ۔ گھر کدھر آ، مینوں دس دیو۔ بھائی نا جلدی کر لو، دیکھو اندھیرا ہون لگ پیا وا۔ بی بی، میں نھیرا کیتا وا، میں تے اپنے کم چلاں، تہاڈی وجہ توں آ گیا۔ چلو دسو۔ لیکن تسی نا بس چھیتی کر دینا۔ ایہہ ویکھو میرا تالا نہیں کھلن ڈیا۔ ہاں، ہنے ویکھ لینے آں۔ تالا وی تے ہن بڑا ہوئے نا۔ کی ہو گیا تالے نوں؟ تالے نوں کی ہونا وا بی بی، تالے نوں تے کجھ وی نہیں ہویا۔ بھائی نا میں پچھنا سی، ایہہ چھوٹے وڈے تالے دا وی کوئی حساب ہوندا اے؟ چھوٹے وڈے تالے تاں لان دا ہی ہوندا، چھوٹا چھوٹی جگہ تے لائی دا، وڈا وڈی جگہ تے لائی دا۔ نہیں، میرا مطلب اے پیسیاں دا۔ پیسیاں دا نہیں، تالا ہی کھولنا ہوندا۔ ہن تسی، اسی تے ویسے تالا کھولن دا 200-300 روپے لے لئی دا۔ اچھا۔ ہن تسی کہیا 2000 دینا تے میں کہیا چلو ٹھیک اے۔ نہیں، سائز دا پچھ رہی ہاں کہ چھوٹے تالے دا کنے پیسے ہوندے نیں تے وڈے تالے دے تے اس توں وڈے دے تے اس توں وڈے دے۔ نہیں نہیں، کوئی پیسہ نہیں ہوندا۔ چھوٹا تالا وی انج، اوہنوں تے ایں کرو تے چھوٹی تالی کھل جاندی اے۔ اچھا۔ تے وڈا تالا جیہڑا ہوندا نا، اوہ جکڑ بند ہوندا وا، اوہ چھیتی نہیں کھلدا۔ اچھا، اچھا۔ جدوں تالا سیانا ہو جائے نا، فیر نہیں کھلدا۔ جیہڑی ہوندی نا چھوٹی تالی، اوہ جیہڑی بیگاں نوں وی لگدی اے، چھوٹی چھوٹی الماریاں نوں لگدی اے، اوہنوں تے ایہہ پیچ کس پا کے تے ایں کرو نا تے اوہ کھل جاندی اے۔ یعنی کہ تہاڈا بڑا تجربہ۔ جی، کھول کھول کے تجربہ ہی ہوندا بی بی۔ ہن جدوں اسی جوں جمے آں، کم سکھیا تے کھولن دا ہی کم سکھیا، تے چھوٹی تالی ہووے اوہ کھول لئی دی، وڈا تالا ہووے اوہ کھول لئی دا۔ کوئی نہیں، تسی پہلے کھول کے وکھاؤ نا، فیر ہی مناں گی میں۔ توں کھولن ہی لگا واں، مطلب میں ہن کی کرن لگا ہور؟ ایہہ ایلفی تے نہیں پاتی سی ایہدے چ؟ مینوں نہیں پتا کسے نے ایلفی پائی اے، کوئی تیل ہے جے تھوڑا جیہا؟ تیل وی میں اندروں ہی لیانا سی، ایہدے اندر تے تالا لگیا ہویا۔ مینوں وی کاہل جی، دکان بند کر بیٹھا تے تسی آئے ہو نا، اڈا بند نہ کیتا ہوندا، میں تیل لیاندا، ہلکا جیہا تیل پائیے نا، تے فیر چابی دا کوئی سسٹم بن جاندا وا۔ ٹھیک اے، تسی پیسیاں دی پر ٹینشن نہ لینا، تسی تالا کھول دیو تے نالے فیر اندر جا کے وی دو تالے تسی ہور کھولنے نیں۔ ہیں؟ آہو۔ دو تالے اندر وی کھولنے؟ مینوں بی بی جلدی اے، توں تے کوئی نہیں، ادھا گھنٹہ ہی تہانوں کہیا سی کہ ادھا گھنٹہ لا لیو ذرا تالیاں تے۔ چلو ہن دعا کرو کہ ایہناں چ کوئی چابی لگ جاوے صحیح ایہنوں تے۔ اللہ کرے۔ مینوں تے سمجھ وی نہیں آ رہی ہن۔ باقی تالے دی موری کہ پر مطلب چھوٹی رہی اے، چابیاں میرے کول وڈیاں وڈیاں، اوہدے اندر جان ہی نہیں ڈئی چابی۔ تے تہاڈا کم اے نا، تہانوں پتہ ہونا چاہیدا کہ کیہڑے تالے نوں کیہڑی چابی لگنی اے، تے تسی لے کے آندے۔ اوئے نہیں، انج تھوڑا لگدے۔ ایہہ ہن ایہہ ویکھو، ایہہ اندر ٹر گئی اے نا، ایہہ ویکھو، ایہہ۔ نہیں کھل رہیا۔ لیکن ایہہ نہیں کھلیا، ایہہ ویکھو۔ ہائے، ہن کی کراں گے اسی؟ ایہدا کچھ نہ کچھ کر لینے آں نا۔ چھیتی کر دو، میں اندر ددھ وی ابالنا وا۔ میں تینوں کہیا سی نا بی بی، مینوں جلدی اے تے فون وی مینوں آن ڈیا۔ کوئی نہیں، اوہناں نوں کہہ دو ادھے گھنٹے چ آندے او۔ میں، ہیں؟ ادھے گھنٹے دا کہہ دو۔ میں بعد چوں سننا وا تے بعد چوں کرنا وا۔ مینوں تے سمجھ نہیں آ رہی، میں کنوں فون کر کے کہواں کہ میں اندر ددھ وی ابالن والا پیا اے۔ اوہ ہن ددھ اندر ابالن والا پیا؟ ہائے ہائے، تے ددھ تے کم از کم کول رکھنا سی توں۔ کیوں، میں باہر لے کے آندی تہاڈے کول؟ تے فیر تالا توں کیوں لایا؟ جدوں ددھ وی اندر، ہر شے اندر آ تے تالا کیوں لایا؟ ہائے ہائے، میری قسمت پھٹی سی اج تے میں تالا لا بیٹھی ایتھے۔ ہائے ہائے بی بی، توں وہن نہ پا، تیری مہربانی اے۔ ہائے کھل جا، اے کھل جا۔ تھوڑی دیر تک عشاء ہو جانی، میرے خیال تہاڈے کول تالا نہیں کھلنا۔ میں تے تالا ہن ٹائم لگدا اس کم نوں، میں کیہڑا، میرا اللہ معافی دے۔ اے لو، مبارک ہوئے، بسم اللہ، کھل گیا۔ واہ جی واہ۔ ہور دسو جی۔ آ جاؤ تسی فیر ہن اندر وی۔ اندر وی دو تالے ہور ہیگے۔ ایہدا 2000 روپیہ جی۔ نہیں نہیں، کی ہو گیا تہانوں؟ چابی سویرے بنا کے تہانوں دے دوں گا تے 2000 تسی آپ مینوں بہت پیسے لے رہے ہو۔ تسی مینوں آپ کہیا وا کہ 2000 دے دے، میں تہانوں ودھ وی تے ہے۔ نہیں، اک تالے دا نہیں، میں کہیا سی اندر دو تالے ہور وی کھلوانے نیں۔ ہاں؟ دو تالے ہلے ہور وی کھلوانے۔ ایہہ ویکھو۔ ایہہ تالا وی ہالی اک تے ہن اوہ وی توں لایا ہویا بی بی، اک کھلایا تے ہالی دوجا لگا ہویا وا۔ تہانوں کیہدے واسطے لیائی اے؟ تالا ای کھولن واسطے لیائی؟ تے کھولو۔ ہن اللہ کرے اوہدی کوئی چابی لبھ جاوے اوہدی وی، تے گل بن جائے گی، نہیں تے مشکل ای لگدا ای مینوں۔ ہائے ہائے۔ جگہ تیرے تالیاں چ بڑی اے، جیہڑی وی چابی پاؤنا گھڑچ اندر، جیہڑی پاؤنا گھڑچ اندر، اندر جا کے کم نہیں کردی۔ کھولدا کیوں نہیں؟ تیریاں چابیاں خراب نیں۔ ہائے ہائے، چابیاں نہیں خراب۔ توں اپنی چابی نا دوبارہ رگڑ کتے جا کے، تیز ہونا اے۔ اوئے میرا گیٹ توڑنا وا توں؟ اوئے آئے نہیں توڑدا گیٹ بی بی، کی ہو گیا ای؟ ہن کوئی چابی جاوے تے فیر اے نا۔ آ وے، چابی ٹر جاندی، چھوٹی ہووے، وڈی ہووے، گھڑچ اندر جاندی۔ تے تینوں چاہیدا سی نا کہ ہور سامان وی لے آندا۔ کم نہیں کردی، اندروں کم نہیں کردی۔ ہن کی کریے؟ ہائے ہائے، میں اتے کپڑے وی پائے ہوئے سی، اوہ وی لاہنے نیں تے رات ہو پئی اے۔ اتے کپڑے پائے نیں، ایتھے ہن رولا نہ پا بی بی، میں کم مینوں کرن دے، کم کرن دے مینوں۔ ایتھے کوئی تیلا ویکھ لین دے، میں تیلا لبھ کے لیاواں۔ دوست جیہڑا تالا کھولدا اے۔ کتھے گیا سی؟ او کوئی نہیں، میں ویکھن گیا کوئی تیلا تولا مینوں لبھے تے میں اوہدے نال کوئی کم شم کراں۔ تیلیاں دے نال کدوں تالا کھلدا اے؟ او تیلیاں نال نہیں نا کھلدا۔ آ لو جی، کھل گیا۔ کی گل کیتی تسی، واہ جی واہ، تسی دروازہ کھولتا۔ ہاں۔ آیو ہن اندر وی تالا کھولنا اے۔ ہاں۔ دیر بابا ہو گئی اج تے مینوں، شاماں پے گئیاں تے میں اجے آ کے نا ہانڈی وی پکانی اے۔ وے، ہائے ہائے، میں تے تالا لا کے گئی ساں۔ ایہہ تالا کون کھول گیا؟ وے دوسرا لاک وی کھولیا کسے نے؟ ایہہ سارے تالے کھولنے نیں جیہڑے وی بند نیں۔ او سارے نہیں نا، میں اک کھولن دا تہانوں تاں کہیا سی 2000 لواں گا۔ کوئی نہیں، تسی 500 ہور لے لینا تے لیکن تالا کھول دیو۔ چلو۔ تے رکو ایتھے، چورو۔ آ کنے کھولیا لاک؟ تالا تسی توڑیا وا؟ ایہناں نے توڑیا۔ توڑیا نہیں، میں کھولیا جی۔ کون آ وا توں؟ میں تالیاں والا۔ تالیاں والا؟ ہاں۔ تے تالا توں توڑیا وا؟ تالا توڑیا نہیں جی، میں کھولیا وا۔ نہیں، نہیں، ایہناں نے ای توڑیا وا۔ ایہہ کون آ؟ ایہہ مینوں لے کے آئی اے، گھر دی مالکن آ۔ میں تہاڈی ہمسائی آں۔ وے مالکن میں آں، ایہہ کون ہوندی آ، آ کے تینوں لیا کے ایتھے تالے توڑاؤن والی؟ کون اے نی توں؟ اوہ کافی دیر دا تالا لگیا ہویا سی، میں کہیا پتہ نہیں کی گل اے، میں جا کے ویکھاں اندر۔ ایڈی توں میری ننان سس کتے رہندی نہیں کہ تینوں میرا ایڈا احساس چڑھ گیا وی کافی دیر تے لگے سی، کتے زنگال نہ لگ جائے۔ اک منٹ بی بی، اک منٹ، اک منٹ آ جا۔ توبہ، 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 کڈی جھوٹی اے توں۔ توں مینوں دکان تے جا کے لیائی اے کہ میرا تالا لگ گیا وا، اوہ چابیاں اندر رہ گئیاں نیں، میں گھر جانا، مہربانی، میں تے دکان بند کر کے چلاں۔ میرا ای تالا، میں سمجھیا اندر بند نیں نا، میں اس وجہ توں۔ ہاں، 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 ہاں۔ اندر بند؟ مست آں میں، پاگل آں میں؟ ہیں، میرا بندہ یا میرا گھر دا کوئی وی جی مینوں اندر بند کر گیا وا؟ بڑی دیر دی نا تہاڈی آواز۔ مٹی کھانی آں میں، گارا کھانی آں، چکڑ کھانی آں؟ اچھا، جو وی کھاویں چھڈ، توں مینوں پیسے دے، تالا کھل گیا نا، مینوں پیسے دے۔ ایہناں کول ای لے لو۔ ایہناں کول میں کیوں لاں؟ توں لے کے آئی ایں مینوں۔ گھر ایہناں دا وا۔ تے ہالی تے توں اندرلے تالے کھلانے ہن میرے کول۔ اوہ ایہناں دا گھر آ۔ تیرا تے پہلا تالا ای اوکھا کھلیا تے اگلے کتھوں کھلنے آ؟ او میں وے ہالے اندر دے وی تالے کھولنے سن۔ بی بی، ہولی بول، ایہنے مینوں کہیا وا اک تالے دا، ایتھے آ کے کہندی اندر دے وی کھولنے آ۔ مین گیٹ the, اس توں اندر آہندی اے میرا دُدھ اندر پیا، میں ابالنا وا۔ ایہنے مینوں کہیا وا۔ تے ہن مکر گئی۔ بچیے، تیرا کیہڑا دُدھ اندر پیا نی؟ میں سمجھیا تسی اندر، تہانوں کوئی قید کر کے چلا گیا۔ جیہدا گھر دُدھ اوہدا پیا ہوندا وا، تہاڈا پیا نا جی؟ ہاں، میرا کی مطلب اے؟ اوہنے مینوں کہیا جی چھیتی نال مینوں کچن دا وی کھول دے، مین گیٹ we کھول دے۔ نی خیر۔ جیہدا گھر، آہندی کپڑے وی میں اتے پاؤنے نیں۔ میری گل سنو، اوہ درمیان والا دروازہ کھول دیو۔ آ ویکھیا ای نا، ہن دسو، ہن میں کیوں تینوں ہر شے کھلوائی جانی اے، باہر دا تالا پہلے کھلوایا، مڑ کے اندر دا کھلوایا، ہن کہندی پچھلے اندر دے وی تالے کھول دے۔ تہانوں سہولت ہو جاندی نا۔ وے مینوں سہولت ہونی اے، تیرا ایہدے چ کی مسئلہ وا؟ توں کون آ؟ میں کہیا پتہ نہیں کی ہو گیا، تسی نظر ای نہیں آ رہے تے 4-5 گھنٹے ہو گئے تے تالا لگیا سی، میں اس وجہ توں ایہناں نوں لیائی سی تے لیکن ایہناں نے تے توڑ ای دتے۔ او توڑیا، میں کھولیا وا، توڑیا وا؟ چل جھوٹھ نہ مار، توں توڑیا وا۔ او میں چابی نال، آ وے بی بی، میں چابی نال کھولیا وا۔ آہ میں چابیاں نیں میرے کول، میں چابی نال کھولیا، میں تالیاں والا واں۔ اللہ معافی دے۔ توں فراڈ تے نہیں کردا؟ چابیاں نال کھولدا تے اینے اینے پیسے منگدا وا توں۔ تے چابی نال ای کھلدا وا، ہور کیہدے نال؟ انگل نال میں کھولنا؟ اک منٹ، اک منٹ، ایہنوں توں لے کے آئی؟ نہیں، آپ ای آیا وا۔ آپ ای؟ او میں آپ ای نہیں۔ بچی نوں تاں پتہ ای نہیں، توں کدھروں تینوں کہن ڈئی آپ ای آیا وا، آپ ای تینوں کہن ڈئی آ۔ تے اوہ انسان آ کہ بلی دا بچہ وا کہ آپے کدھروں آ گیا؟ او میرے کول قسم لے لا، میں تے دکان بند کر کے بچیاں نوں ڈاکٹر تے وکھاؤنا سی، ایہہ مینوں لے گئی اے، ناس ہونی اے، ایہدا بیڑا غرق ہو جاوے۔ اوہ کہندا کہ ایہہ لے کے آئی۔ نہیں، نہیں، ایہہ جھوٹھ بولدے نیں، ایہی آئے نیں۔ اوہ کہندی آ آپے ای آیا وا۔ اوئے بیوہ عورتاں دے وظیفے کھان والی اے۔ توں، ایہہ مینوں لے کے آئی اے، میں نہیں لے کے آیا۔ ایہہ ڈڈو چارجر ہوندا۔ اک منٹ، مینوں ایہہ دس بئی توں آیا، اوہ کہندی میں نہیں لے کے۔ اوئے، اوئے، تے مینوں حرام ہونا وا کہ تیرا گھر اے تے میں ایتھے تالے کھولنے تے اندر دا وی تالا کھولنا، ددھ وی اندر پیا، کپڑے وی اتے لاہن والے نیں۔ مینوں کتھوں پتا ایہناں چیزاں دا؟ ہاں، ایہنوں کیویں پتا؟ تینوں کیویں پتا نہیں؟ ایہہ جھوٹ بول رہیا۔ چل توں اوہ نوکیا دا فون یوز استعمال کرن والیا، چل توں نکل ایتھوں۔ چل میسنی۔ مینوں تاں تسیں دوویں پیو دھی چور لگدے او۔ او جا پیو دھی، ایہہ مینوں لے کے آئی میسنی جیہی۔ نہیں، نہیں۔ میسنی کھائے تے منہ نہ ہلائیں۔ او میں کدوں لیائی آں تہانوں؟ تینوں، توں ہی لے کے آئی اے، قسم چک، توں مینوں نہیں لیائی۔ ایہہ قسماں کون کھاندا وا؟ ہن میرے تے الزام لا۔ وے چورو، وے چورو، گھر دی مالکن میں، میں لا کے گئی ایتھے تالے، آندی نوں سارے تالے کھلے۔ اوہ مکرن ڈئی میں نہیں لے کے آئی، اوہ مکرن ڈیا مینوں ایہہ لے کے۔ وے مسئلہ کی آ؟ اوئے بی بی، توں پولیس بلا لے، پولیس بلا لے بئی ایتھے ہی اے، نہ جان دئیں، توں پولیس بلا لے۔ تہاڈے ہی نشان لگنے نیں، تالا تاں تسیں توڑیا۔ مینوں توں اتھوں توں لے کے آئی نا دکان توں، تے ساریاں نوں پتا آلے دوالے والیاں نوں کہ توں لے کے گئی۔ میں پولیس لے کے اوتھے ٹر جاؤں۔ مینوں کی ضرورت اے تیرے گھر جان دی؟ میں دو ٹائم دی حق حلال دی روزی کمانا بی بی، نہ میں کسے دے تالے نوں ہتھ لاؤنا واں جدوں تک کوئی آپ نہ لواوے۔ جدوں لواؤندا، ہاں، جدوں کوئی کہندا ہووے آ کے میرا تالا کھول دے، الماری دا ہووے، بوہے دا ہووے۔ نہیں، ایہناں نے تے توڑیا اے۔ ایہہ میں توڑیا نہیں اے، مینوں بڑا احتیاط آ، مینوں پتا لاک بڑے پیار نال کھولی دا۔ تہاڈے کول تے سامان ہی نہیں ہیگا۔ میرے کول ہر سامان آ، میں تینوں دس دیاں۔ میں تالا کھول کے فٹ کر لینا ہوناں۔ تے بی بی، جدوں تک مینوں نہ بلایا۔ اک دوسرے نوں بے وقوف بنا سکدے او، مینوں بے وقوف نہیں بنا سکدے، سمجھے؟ کیونکہ اس گھر دی مالکن میں آں، ٹھیک اے نا؟ ایہہ تالے مینوں صحیح صحیح دسو بئی توں چور سیں، اپنی مرضی نال توڑن آیا یا ایہہ توڑن آیا؟ ایہہ لے کے آئی، اللہ دی قسم اے، ایہہ لے کے آئی، میں نہیں آیا، میں نہیں آیا، لے کے آئی۔ لے کے آئی۔ ایہہ نہیں چور ہو سکدا، ایہہ نہیں ہو سکدا چور۔ ایہہ لے کے آئی، میں لے کے نہیں آیا، ایہہ لے کے آئی۔ توں لے کے آئی اے، توں لے کے آئی اے۔ میں نہیں لے کے آیا۔ چور نہیں ہو سکدا۔ میں لے کے نہیں آیا۔ میری گل سنو، درمیان والے دروازے دا تے تالا کھول دیو۔ ایہہ وے، ایہہ ہن پھڑی گئی نا، ایہہ ہی آ، پھڑ، پھڑیں ایہنوں، آ پھڑ۔